اپنے ذہن وچ بات بٹھا کے لے جائیں، اپنی جوانیاں پاک کر لے، ساری ساری رات فلماں، ساری ساری رات ڈرامے، ساری ساری رات بدکاریاں تے فحاشیاں، ساری ساری رات رب دیاں ناراضگیاں دے وچ مبتلا ہیں۔ میرے نبی دے یار، میرے نبی دے حبدار، جڑیاں حیاواں میں انہاں دیاں اکھاں وچ ویکھیاں نے تے آندی کیے، سن وے ویرا جڑے وانگ فقیرا، گل ختم کر دینی، اچھی کہو ذرا ماشاء اللہ۔ سن وے ویرا جڑے وانگ فقیرا، اے نال میرے نے آئے، پیری جتی ٹوٹیاں ہویاں، گل ٹاٹ انہاں نے پائے، بے بیرا اے لے گئے سن مینوں تے لے آئے مینوں، انہیں نے پولے بالے، آنکھ چک کے نہیں انہاں ویکھیا مینوں، انہیں نے شرما والے۔ اب میں دعوت خطاب پیش کرتا ہوں۔ انداز یزدانی قاری القرآن محترم جناب سرفراز احمد نجمی صاحب آف قصور، محترم جناب سرفراز احمد نجمی صاحب حافظہ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، لہم مغفرۃ واجر عظیم۔ دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، کائنات میں وہ لوگ سردار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، کائنات میں وہ لوگ سردار ہو گئے، ابو بکر عمر حیدر و عثمان دیکھیے، ابو بکر عمر حیدر و عثمان دیکھیے، ممتاز سبھی دوستوں میں چار ہو گئے، ممتاز سبھی دوستوں میں چار ہو گئے، وار کیا جب بھی کسی نے حضور پر، وار کیا جب بھی کسی نے حضور پر، سب یار جان دینے کو تیار ہو گئے، سب یار جان دینے کو تیار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، کائنات میں وہ لوگ سردار ہو گئے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جڑا ساری کائنات دا شہنشاہ خالق و مالک ہے،
داتا و گنج بخش رنج بخش علا کل شیء قدیر فعال لما یرید ہر ایک چیز تے با کمال قدرت رکھن والا ہے درود و سلام آمینہ دلال پیکر حسن جمال ساری کائنات دے سردار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اطہر و بالاواز تے اسی سارے مل بیٹھے ہیں پائی اسامہ حمید دی شادی دی تقریب دے موقع دے دعا فرماؤ کہ اللہ ساڈا یہ مل بیٹھنا اپنے دربار چ قبول فرما لے اپنی وری ویسے آمین کہنی چاہیے اللہ ساڈا مل بیٹھنا قبول فرما لے پائی ساؤنڈ ڈالیا ہیلمٹ پایا کتھے دے ماشاءاللہ اے تھوڑا ذرا سیٹمنٹ اینو کر سوچ اے دی آواز تھوڑی ذرا ہی نا ہاں چلو یہ بھی چنگی گل ہے روٹی کھان بھی چلا گیا اے جنے ساتھی تسی بیٹھے ہو نا ماشاءاللہ اللہ دی رضا واسطے ایک ایک قدم اگے ہو جاؤ اے جگہ خالی پئی ہے اللہ دی رضا واسطے ایک ایک قدم اگے ہو جاؤ میں ٹائم تھوڑا انشاءاللہ لانا ہے تے ہاں جی آ جاؤ اگے اگے آ جاؤ ماشاءاللہ اے وچ جگہ اور پئی ہے آ جاؤ پاجی کوئی نہیں ماشاءاللہ ہو جاؤ میرے ذمے عنوان لگایا گیا ہے شان صحابہ عظمت صحابہ میں دعا کرنا کہ جو کچھ میں بیان کراں اللہ حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے میرے نبی دے یار او یار نے میرے نبی دے ہوبدار او ہوبدار نے جانا دینیاں پئیاں تے دریغ نہیں کیتا ماں باپ قربان کرنے پہ تے پیچھے نہیں ہٹے پہنا پائی تے رشتہ داری برادری چھڑنی پئیے تے پیچھے نہیں ہٹے اپنا تن من دھن قربان کرنا پہ ہے میرے نبی دے یار پیچھے نہیں ہٹے ہر چیز دا نذرانہ پیش کرنا پہ ہے میرے آقا دے ہوبدار محبت کرتے رہنے پیار کرتے رہنے نبی پاک علیہ السلام نال میرے آقا دے یاراں نے ہر قسم دی وفا کیتی ہے ہر قسم دی محبت کیتی ہے میں تے انج کہنا ہونا محبت اس طرح دی نبی دے یاراں نے کیتی ہے بلکہ محبت کرن دی انتہا کر چھڈی ہے انج دی محبت میرے نبی دے یاراں نے کیتی ہے اللہ پاک نے جگہ جگہ تے تذکرے میرے نبی دے یاراں دے کیتے نے جگہ جگہ تے عظمت تے شان تے رفعت تے بلندی اللہ پاک نے میرے نبی دے یاراں دی قرآن وچ بیان کیتی ہے صفتاں میرے نبی دے یاراں دیاں قرآن وچ تذکرے میرے نبی دے یاراں دے قرآن وچ باتاں میرے نبی دے یاراں دیاں قرآن وچ اللہ نے میرے مصطفیٰ دے جننے یار نے دنیا تے رہندیاں ہویاں اللہ پاک نے سارے دے سارے نبی دے ہوبداراں نو جنت دا سرٹیفکیٹ عطا کر دیتا ہے جننے ہوبدار نے اللہ کہندے نے سونےاں اے سارے ہی جنتی نے سارے ہی معاف کر دیتے گئے نے سارے ہی مغفور کر دیتے گئے نے سارے جنت دے حقدار بن گئے نے کتھے کتھے لکھیاں نے گلاں میں چاہنا کہ چند آیتاں قرآن دیاں تانوں سناواں تقریر ویسے تانوں احمد حسن ساجد صاحب سنا گئے نے تے میرے تو بعد قاری خالد مجاہد صاحب نے تانوں تقریر سنانی ہے تے میں طالب علم بندہ میں تانوں زیادہ قرآن پڑھ کے سنانا چاہنا آؤ ذرا محبت نال اللہ دا قرآن سماعت فرماؤ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی ماشاءاللہ ساتھ چل دینے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم اللہ فرما دے نے اے میرے سونے جننے تیرے ہوبدار نے
ہے نا اللہ کہہ رہے ہیں سونے میں انہاں دا امتحان لے آئے انہاں نو میں چیک کیتا ہے ایتھے دیکھو نا جی بچے امتحان دیندے نے سکولاں دے وچ کوئی فیل ہو جاندے نے کوئی بچے پاس ہو جاندے نے کوئی کنے نمبر لیندے نے تے کوئی کنے نمبر لیندے نے اللہ جی تسی نبی دے یاراں دا امتحان لیا ہے کنے پاس نے تے کنے فیل نے فرمایا انج دی گل نہ کرو بلکہ میرا قرآن پڑھ لو مسئلے سارے حل ہو جان گے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ کہندے نے میں نبی دے یاراں دا امتحان لے آئے سارے دے سارے 100% نمبر لے کے تے کامیاب تے کامران بن گئے نے سارے دے سارے کامیاب تے کامران ہو گئے نے تائی تے اللہ کی تے کہہ رہے نے اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم کہتے اللہ کہہ رہے ہیں اولئک هم الصادقون کہتے اللہ کہہ رہے ہیں اولئک هم المفلحون کہتے اللہ کہہ رہے ہیں اولئک هم المتقون کہتے اللہ کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ تڑپ جا رب دا قرآن سن کے رب محمد دی قسم اٹھا کے کہنا وا میں تے جگہ جگہ رب دے قرآن دا پیغام پہنچا رہا وا نبی دے یاراں دا تذکرہ کر رہا وا گلی گلی سناندا رہاں گا نگری نگری سناندا رہاں گا کہ اللہ کہہ رہے نے محمد رسول اللہ والذین معہ ظفر اقبال صاحب میرے تے یزدانی شہید نے آکھنا اللہ قرآن قادہ ہے یہ تے انجے جی میں موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نے اللہ قرآن قادہ ہے یہ تے انجے جی میں پھلاں دا گلدستہ ہی بنا دیتا ہے اور یہ ناتے شاید دا ڈرام مٹھا نہیں جنہ اللہ دا قرآن مٹھا ہے یہ ناتے جہاز دے سواری کرن دا مزہ نہیں آؤندا جنہ اللہ دا قرآن پڑھن وچ مزہ آؤندا ہے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار محمد اللہ دے رسول نے تے جڑے او دے ساتھی او دے نال رہن والے ماشاءاللہ اہلا سہلا مرحبا اللہ پاک شیخ صاحب دا آنا قبول فرمائے ماشاءاللہ محمد ماشاءاللہ ویکھیا نا تسی سارے اگے بھی ویکھیا ماشاءاللہ تسی انہاں نوں ویکھیا مینوں پہلی باری ویندے ہو پے مینوں تسی رج کے ویکھو ماشاءاللہ اللہ اللہ محمد ساڈے بڑے نے جی ماشاءاللہ بڑا پیار کردے نے جی محبت کردے نے اللہ پاک انہاں نوں سلامت رکھے یار مولوی باری کیوں ٹلی آمین آ دیو اللہ پاک سلامت رکھے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار محمد اللہ دے رسول نے تے جڑے او دے ساتھی نے او دے نال رہن والے ہر جگہ تے نال رہن والے میرے آقا مکے وچ نے تے نبی دے یار نال نے آقا مدینے وچ نے نبی پاک دے نال نبی دے یار نے آقا بدر وچ صحابہ بدر وچ آقا احد وچ صحابہ احد وچ آقا خندق وچ صحابہ خندق وچ آقا رب دی عبادت کردے نے صحابہ نال عبادت کردے نے آقا رب دے سامنے سجدے کردے نے صحابہ نال کردے نے آقا رب دے سامنے رکوع کردے نے صحابہ نال کردے نے جویں نبی دا جسم نبی دے نال ہے نبی
نبی دے نالے نبی دی آنکھاں نبی دے نالے نبی پاک دے قدم نبی پاک دے نالے ایویں میرے نبی دے یار ابو بکر عمر عثمان علی سارے نبی دے صحابہ نال لے دنیا وچ وی نبی دے صحابہ نال لے آقا دے نال حوض کوثر تے وی جان گے نبی دے یار نبی پاک دے نال جنت وچ وی آقا دے نال ہی جان گے اصحاب نبی دے پیارے نے میں تو ویسے شروع ہی ہویا تسی انہیں ٹلے پہ گئے ہو اللہ اللہ جنی دیر تک تساں بولنا کوئی نہیں تے میں چھڑنا کوئی نہیں اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے جنہ تن من آقا تو وارے نے اوکی شان دسامی اے شاندار جیدی شان دے وچ قرآن آیا جیدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تے بیٹی پاک صدیق دیئے او تے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے او کی شان بلال سہارے دا جن ساتھ نہیں چھڑیا پیارے دا اتے ادھر دیکھیا جائے اتے پتھر تے تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ نے ایویں نہیں آکھیا اور دنیا جہان والے ہو اگر تسی ایمان میرے نبی دے یاراں دی طرح لے کے آؤ گے تے میں تاں تہاڈا ایمان قبول کراں گا تاں تہاڈے ایمان نو مناں گا ایک دو گل سناواں تے بعد ختم کراں میرے نبی دے یاراں دی طرح ایمان لے کے آنا ہے اللہ دی قسم ہے ایویں نہیں اللہ نے میرے نبی دے یاراں دے چرچے تے تذکرے کر دیتے ہر جگہ تے چرچے تے تذکرے بلند میرے نبی دے یاراں دے کر دیتے نے حیادار ایماندار نبی دے یار سچے تے پہرے دار میرے نبی دے صحابہ کنے کو حیادار نے اسرا کر کے میرے آقا دے ایک یار نو حضرت طفیل نو انہاں یہودیاں نے قید کر لیا گل بڑی سنن والی ہے محبت نال اسرا یہودیاں نے قید کر لیا ہے حضرت طفیل نو انج اپنی مجلس دے وچ بٹھایا ہویا ہے تے اسرا اے سارے یہودی اپنے کول بیٹھا کے انہاں آکھیا ہے طفیل تینوں کلمہ چھڑنا پینا ہے تینوں اسلام تو پیچھے ہٹنا پینا ہے حضرت طفیل کہندے نے او یہودیو اے کیویں ہو سکدا ہے میں نبی دا کلمہ چھڑ دیواں جان تے جا سکدی ہے پر نبی دا کلمہ نہیں چھڑ سکدا ایک وچوں یہودی اٹھیا آندا ہے طفیل بڑا بولنا ہے پیا بڑیاں گلاں کرنا ہے پیا آندا ہے تسی اینو میرے حوالے کر دیو میں اینو اپنے نال لے کے جانا وا ویکھاں گا کیویں مسلمان رہندا ہے کل دا سورج بعد وچ طلوع ہوئے گا اے یہودی پہلا بن جائے گا انہاں آکھیا طفیل نو تو اپنے نال لے جا اے یہودی حضرت طفیل نو انج اپنے نال لے کے چلا جاندا ہے تے ایک گھر دے اندر اپنے کمرے دے اندر اس طرح حضرت طفیل نو بند کر دیندا ہے تے ادھی رات دا ٹائم ہو جاندا ہے اس طرح اپنی بیٹی دے کول چلا جاندا ہے اے یہودی اپنی بیٹی نو جا کے اٹھاندا ہے اونوں کہندا ہے تینوں میری طرفوں اجازت ہے جو تیرے کول ہو سکدا ہے نا تو کر گزر اے طفیل نو دین اسلام تو پیچھے ہٹانا ہے اینو دین اسلام تو پھیرنا ہے اس یہودی دے بیٹی نے کی کیتا
اس طرح نیم برہنا لباس پہ لیندی ہے ننگا چٹا لباس پہن لیندی ہے تے اس طرح کر کے اپنے آپ نو بناؤ سنگار وچ لے کے آ جاندی ہے تے چلدی جلدی اس کمرے دے وچ آ جاندی ہے اس طرح کر کے کنڈا وجے آئے انج اپنے ہاتھاں نال کنڈا ہلاندی ہے کنڈا اتار کے تے اندر چلی جاندی ہے ویکھیا کی ہے ادھی رات دا ٹائم ہے تے میرے نبی دا یار اس طرح سجدے وچ پیا ہویا ہے تے رب دے سامنے سجدے کردا ہے پیا یا بیتون علی ربیم سجدا و قیاما میرے نبی دا یار رب دے سامنے سجدے پیا کردا ہے اے یہودی دی بیٹی انج سیڈ تے ہو کے بیٹھ جاندی ہے دل وچ خیال ہے ہن نماز مکمل کرے گا تے میں اینو اپنی طرف دعوت دیواں گی اینو برائی دی دعوت دیواں گی پر اینے شاگردیاں میرے آقا دیاں کیتیاں نے اینے تابعداریاں میرے مصطفیٰ دیاں کیتیاں نے اج دا نوجوان نہیں سی دعوت ملی ہے تے اگو دعوت نو قبول کر لے آئے نوجواناں میرے نبی دے یار وال ویکھی ذرا اینے اس طرح کر کے حضرت طفیل نے نماز مکمل کیتی ہے آندی ہے یا طفیل ہئی تعلق او طفیل میں تیرے واسطے بن سمر کے آئی ہاں میں تیرے واسطے سج کے آئی ہاں میں تیرے واسطے بناؤ سنگار کر کے آئی ہاں طفیل ادھی رات دا ٹائم ہے کوئی اکھ سانو ویکھن والی نہیں کوئی اکھ سانو تکن والی نہیں حضرت طفیل کہندے نے بی بی کیویں دیاں گلاں بھی کرنی ہے دنیا دیاں ساریاں اکھاں سو گئیاں نے پر میرے رب دی اکھ کدے بند ہوئی کوئی نہیں میرے رب دی اکھ کدے باندی نہیں ہوندی اے بی بی اج سانو ویکھتے کوئی نہیں رہا پر میرا رب ہووے جڑا تے ستاں ٹائماں ستاں کال کوٹھریاں وچ وی ویکھ لیندا ہے میرا رب تے ہووے جدیاں اکھاں کدے باندی نہیں ہویاں اینے بڑا وس لایا بڑا زور لگایا پر اے میرے نبی دا پروانہ ہے اے میرے نبی دا دیوانہ ہے آندا بی بی جو وس لگدا ہی لال ہے لیکن میں برائی کر نہیں سکتا میں یہ کم نہیں کر سکتا بلاخرے آندی ہے طفیل جن نے تینو انج دا بنایا ہے جن نے تینو اس طرح دا کیتا ہے میرا بھی جی چاہندا ہے مینوں او دے کول ہی لے چل حضرت طفیل کہندے نے بی بی لمیاں مسافتاں نے میں تینو کیویں لے کے جاواں آندی ہے میرے باپ دیاں جائیداداں بڑیاں نے میں 2 اونٹ لے کے او دے تے سوار ہو کے تے چلے جاواں گے 2 اونٹ لے کے آندی ہے ایک تے حضرت طفیل بیٹھ جاندے نے ایک تے بی بی سوار ہو کے چل پیندی ہے اس طرح چلدے جا رہے نے ٹردے جا رہے نے مدینے دے قریب پہنچے نے لوکاں ویکھیا طفیل آ رہا ہے جلدی جلدی بھجدے پائدے جا کے آکھیا نہیں بی بی اماں تیرا پتر طفیل آ رہا ہے اس ماں دے دل تے کی گزردا ہوئے گا نا جدو انہاں دے بیٹے نو قید کیتا گیا ہے یار میں تے کہنا انہاں ماپیاں کول پوچھ کے ویکھو جنہاں دے ماپے جنہاں دے بیٹے گم ہو گئے نے انہاں دے دن بھی راتاں دی طرح گزردے نے انہاں دا سکون ختم ہو گیا ہے جنہاں دے بیٹے قید ہو گئے نے یا جنہاں دے بیٹے گم ہو گئے نے میں تے انہاں ماپیاں دیاں محبتاں تو قربان جاواں اے ویکھو بیٹا اکھاں تو اوجل ہووے نا بیٹا اکھاں تو اولے ہووے نا ماں دیاں نیندراں ختم ہو جاندیاں نے باپ دا سکون ختم ہو جاندا ہے میرا بڑا بھائی باہر سعودی عرب ہوں تے ہونوں نے 2 سال دے بعد واپس آنا ہے تے میں دیکھ رہا ہاں روزانہ دی بنیاد تے ماں دیاں بے چینیاں کنیاں نے میں دیکھ رہا روزانہ دی بنیاد تے ماں گھر دیاں صفائیاں کر دیے ماں گھر نو لمب دی پوچھ دیے پئی میں پوچھیا نہیں اماں اے کیوں گھر نو اس طرح صاف ستھرا بنا رہی ہیں آندی ہے تانوں نہیں پتا میرا بیٹا باہروں آن لگا ہے میرا پتر باہروں آن
لگا ہے اے ماں دیاں محبتاں تے چاہتاں تے الفتاں ہوندیاں نے لوگ آکھیا نی بی بی اماں تیرا پتر آ رہا ہے تے ماں دی اس ماں دے امام تو صدقے جاواں اس ماں دی جرت تو صدقے جاواں اس طرح دی او لوگو میرے پتر نو اوتھے ہی روکو اونوں آکھو اے تو فیل اے جے تے مسلمان واپس لوٹ رہے ہیں تے میں تیری ماں واں جے مسلمان نہیں تے میں تیری ماں ہی نہیں اللہ جے مسلمان نہیں جے بی بی نہ لے کے آ رہے ہیں انہوں آکھو تے ہی رک جائے جے تے مسلمان ہے تے میں تیری ماں ہاں جے مسلمان نہیں تے میں تیری ماں ہی کوئی نہیں حضرت طفیل آندے نے میری اماں نو آکھو نی اماں آپ بھی مسلمان بن کے آ رہے ہیں جڑی بی بی لے کے آ رہے ہیں انہوں بھی مسلمان بنا کے لے آ رہے ہیں ایسرا پہنچے نے تے لوکاں نے آکھیا تو پھیلا جڑی بی بی ہے نہ تے دودھ دی بہن ہے نہ یہ نال کوئی خونی رشتہ ہے یہ نال تو نکاح کر لے حضرت تو پھیل کہندے نے اوتھوں بھی بہن بنا کے لے آندا سی ہن بھی کراں ٹوراں گا تے اینو بہن بنا کے ہی ٹوراں گا ہون بھی کروں ٹوراں گا تے پہن بنا کے انہوں ٹوراں گا اے میرے نبی دے یار ایمان کنا حال آئے ایمان کڈا اونچا میں تے ویسے پڑھیاں تفہیم الناس دی کتاب وچ بھی پڑھے اللہ اللہ میرے نبی دے یاراں دا ایمان کڈا حال ہے میرے نبی دے حبداراں دا ایمان کڈا اونچا ہے نوجوان انہاں وچوں سبق نوٹ کر کے لے جائیں اپنے ذہن وچ بات بٹھا کے لے جائیں اپنی جوانیاں پاک کر لے ساری رات فلماں ساری رات ڈرامے ساری رات بدکاریاں تے فحاشیاں ساری رات رب دیاں ناراضگیاں دے وچ مبتلا ہیں میرے نبی دے یار میرے نبی دے حبدار اس طرح نا آقا علیہ السلام میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کہیں نا آقا علیہ السلام حضرت علی نو کول بلایا آقا فرماندے نے علی پیارا جا فلاں جگہ تے نا ایک بت ہے او دا نام ہے بالا بکا اے تفہیم الناس دی کتاباں وچ بھی لکھیا ہے اس بت دا نام ہے بالا بکا تے قبیلے دا نام بنی تے تے او بت نو جا کے گرا کے آ جے کوئی بندہ مداخلت کرے نا جے کوئی بندہ اگے ودے اونوں قتل نہیں کرنا پھاڑ کے اونوں لے آنا اونوں تسی سنگل مار کے لے آنا قتل نہیں کرنا اے میرے نبی دے فوجی اے میرے نبی دے کمانڈر اے میرے نبی دے حبدار اے میرے نبی دے وفادار سارے ٹر پے نے تے اس طرح پہنچے اس علاقے دے اندر گئے جیڑا اوتھوں دا چودھری ہے نا جیڑا اوتھوں دا سردار ہے اے عدی بن حاتم تائی دا بیٹا ہے اینو پتہ چلیا کہ کبھی لوگ آئے نے بندے آئے نے اے بت نو گراہن واسطے اے ایتھوں نٹھ پیندا ہے اپنے بیوی بچیاں نو نال لیا تے شام دے جنگلاں وچ چلا جاندا ہے تے اپنی بہن سکی نو نال کھڑنا یاد ہی نہیں رہا اے آپ چلا جاندا ہے تے میرے نبی دے یاراں نے جا کے بت گرا دیتا ہے جنہ مداخلت کی دیئے ساریاں نو پھڑ کے لے کے آ رہے ہیں انہاں وچ عدی بن حاتم دی بہن بھی ہے انہوں بھی لے کے آ رہے ہیں چل دے آ رہے ہیں ٹر دے آ رہے ہیں تے چل دیاں اس بی بی دے سر تو دوپٹہ اتر جاندا ہے میرے نبی دے یاراں نو کوئی پتہ نہیں ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ نے نبی دے یار امتحن اللہ قلوبهم للتقوی اس بی بی نو لے کے آ رہے ہیں انہاں لے کے انہاں بندیاں نو لے کے آ رہے ہیں اس طرح پہنچے میرے آقا علیہ السلام کو آقا علیہ السلام آئے نے اس طرح کر کے بندے پھڑ کے لے آندے نے بیٹی بیویاں نے تے اس طرح میرے آقا علیہ السلام نے ویکھیا عدی بن حاتم دی بہن وال ویکھیا تے اس بی بی دے سر تو دوپٹہ اترے میرے نبی نے کوئی گل نہیں کیتی کوئی بات نہیں کیتی آقا علیہ السلام کوئی گل کرن تو پہلا اس بی بی دے سر تے اپنی کملی اتار کے تے رکھ دیندے نے
اس بی بی دے سر دے اتے آقا اپنی چادر رکھ دیندے نے، اپنی کملی مبارک رکھ دیندے نے تے آ فرما دے نے بی بی تو کون ہے؟ تے بی بی آندی ہے میں حاتم تائی دی بیٹیاں۔ آقا فرما دے نے بی بی میں تیرے باپ دیاں سخاوتاں بڑیاں سنیاں نے، میں تیرے باپ دیاں باتاں تے شہرتاں بڑیاں سنیاں نے، اے بی بی آج سخاوت ایک میں بھی کرانگا جیڑی ساری زندگی تینوں یاد رہے گی۔ آقا فرما دے نے صحابہ اس بی بی نو کمرہ اوتھے دے آجے، اس بی بی نو رہن واسطے جگہ اوتھے دے آجے، میں آ کے قرآن پڑھدا ہوں تے اس بی بی دے کناں وچ میرے قرآن پڑھن دی آواز پہ جائے تے میرے آقا قرآن پڑھتے ہوں گے، کتے آقا پڑھتے ہوں گے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان والسماء رفعها ووضع المیزان اللہ تطغوا فی المیزان واقعی سن رب دا قرآن واقعیم الوزن بالقسط ولا تخسر المیزان والارض وضعها للانام فیہا فاکہۃ والنخل ذات الاکمام والحب ذو العصف والریحان فبأی آلاء ربکما تکذبان۔ میرے نبی دے یار میرے نبی دے ہوبدار آقا علیہ السلام کی دے پڑھتے ہوں گے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا۔ تھوڑے دن ہوئے نا ایسا کر کے آقا علیہ السلام پتہ لین واسطے گئے، اس بی بی دے کول پہنچے نے۔ آقا فرماندے نے بی بی کوئی پریشانی دے نہیں، کوئی دکھ دے نہیں۔ اے بی بی آندی ہے سونیا میرا دل کرتا ہے میں اپنے علاقے وچ جاواں جتھوں لے کے آئے ہو۔ آقا علیہ السلام جام دیاں اجازتاں دے دیندے نے۔ ہیں جناب نبی پاک علیہ السلام چل پے نے، پیچھے پیچھے حضرت علی نے نگاہاں نیچے کی دیاں نے رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی کہندے نے بی بی ساڈا نبی بڑا رحیمی، ساڈا نبی بڑا کریمی، جتھے تینوں نے جان دیاں اجازتاں دے دتیاں نے نا اوتھے تے کولو کسے سواری دا بھی مطالبہ کر لے، اوتھے دے کولو کسے چیز دا مطالبہ کر لے، ساڈا نبی منع نہیں کرے گا، ساڈا نبی دے دے گا۔ تے اے میرے آقا علیہ السلام فرما دے صحابہ اس بی بی نو نہ پہنچاؤ اے دے علاقے دے اندر۔ میرے آقا نے نال فوجاں دی دیاں، نال کمانڈر دی تے اپنے وفادار دی تے اے لے کے چلے گا اس علاقے دے اندر۔ تے جدو پہنچے پتہ لگیا علاقے والے آکھیا نی صفا تیرا پرا اودوں دا نٹھیا اجے تک واپس آیا کوئی نہیں، وہ تے شام دے جنگلاں وچ چلا گیا ہے۔ انہاں سارے نبی دے فوجیاں نے سواریاں ادھر موڑیاں نے تے لے کے اس طرح چلے جاندے نے۔ تے انج عدی بن حاتم نے ویکھیا فوجاں آ رہی نے، کمانڈر آ رہے نے، اپنے ساتھیاں نو آکھیا الرٹ ہو جاؤ، انج لگدا جویں فوجاں آ رہی نے سانو حملہ کرنا پہ جائے۔ جدو قریب آئے نا آندا خبردار کوئی حملہ نہ کرے، اے تے مینوں انج لگدا جویں میری ماں جمی بہن آ گئی ہے، میری بہن آ گئی ہے۔ اس طرح جدو کول سواری آ جاندی ہے، سواری بہ جاندی ہے، بہن تھلے اتر دی ہے تے جلدی نال عدی بن حاتم اگے ود کے تے قریب جا کے آندا ہے، آندا نی بہنا انہاں وچ دن بھی رہ کے آئی ہیں، انہاں وچ راتاں بھی رہ کے آئی ہیں، انہاں وچ وقت گزار کے آئی ہیں، مینوں دس تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیاں، تیریاں عزتاں دیاں بھی حفاظتاں ہویاں نے کہ نہیں ہویاں۔ تے بہن بول کے آندی ہے وادی بڑیاں غیرتاں والیا تینوں ہن عزتاں یاد آ گئیاں نے، جدوں نٹھیا سے اودوں تینوں نال کھڑنا یاد نہیں رہا، ہن تو
تو عزتاں دیاں گلاں کرنا ہے سونا دی او تے عزتاں تے شاناں میں تیرے گھر وچ بھی نہیں پایا جڑیاں عزتاں تے شاناں میں انہاں وچ رہ کے تے پا کے آئیاں او تے عزتاں تے شاناں میں تیریاں تا تیرے گھر وچ بھی نہیں پائیاں جڑیاں میں عزتاں تے شاناں انہاں دے کول پا کے آئیاں او تے حیاواں تیریاں اکھاں وچ بھی نہیں ویکھیاں جڑیاں حیاواں میں انہاں دیاں اکھاں وچ ویکھیاں نے تے آندی کیے سن وے ویرا جڑے وانگ فقیرا گل ختم کر دینی اچھی کہو ذرا ماشاء سن وے ویرا جڑے وانگ فقیراں اے نال میرے نے آئے پیری جتی ٹوٹیاں ہویاں گل ٹاٹ انہاں نے پائے وے ویرا اے لے گئے سن مینوں تے لے آئے مینوں انہیں نے بولے بالے آنکھ چک کے نہیں انہاں ویکھیا مینوں انہیں نے شرما والے وے ویرا تو کی انہاں دیاں صفتاں سننے سن انہاں دا حالا ویکھن والا ایکو پیر انہاں دا جدا نام محمد آلا میرے نبی دے یار نے اے میرے نبی دے حبدار نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اشگردی جنہاں نے پیارے دی کیتی بولو یار شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دیوارے دے بیتی نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی لیلا دے ساتھی نغاران دے ساتھی زندگی دے ساتھی مزاران دے ساتھی سفر تے حضر دے اوغاران دے ساتھی نبی دے سے آبانو جو سن میرا کیتا نبی دے سے آبانو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جازی نبی دے صحابانو جو چنگا سنا سی خدا دی قسم او بہشتان نو جازی خدا دی قسم او بہشتان نو جا میں تائیں دے گلی گلی تے نگری نگری اے پیغام پہنچا رہے ہوا اے پیغام سنا رہے ہوا انشاءاللہ الرحمن جب تک زندہ رہاں گے کریا کریا بستی بستی شہر شہر نگری نگری عظمت صحابہ دے ڈنکے بجاندے رہاں گے نبی دے یاراں دا تذکرہ کرتے رہاں گے صدیق دی صداقت دے جھنڈے کٹتے رہاں گے فاروق دی عدالت دے جھنڈے کٹتے رہاں گے عثمان دے حیات دا تذکرہ کرتے رہاں گے علی المرتضیٰ دی شجاعت دے جھنڈے کٹتے رہاں گے امی
کٹ سکتے نے اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے. اسلام کی فطرت میں قدرت نے لچک دے رکھی ہے. توحید کی امانت سینوں میں ہے ہمارے, آسان نہیں مٹانا نام و نشان ہمارا. باطل سے دبنے والے اے آسمان نہیں ہے, ہم 100 بار کر چکا ہے تو امتحان ہمارا. نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن, پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. للکار میری سنو, پکار میری سنو, جڑا والے کے باسیوں صحابہ کی عظمت کو مٹایا نہ جائے گا. ٹھڈوں پکھے تے پیروں ننگے. تھوڑی لگتا سی این جی ختم ہو گئی ہے. ٹھڈوں پکھے تے پیروں ننگے, تھکے تے نہیں اکے بھی نہیں. اس طرح ماشاءاللہ ہاتھ کھڑا کرو, اس طرح اونچا جڑے تھکے بیٹھے ہو ماشاءاللہ. ٹھڈوں پکھے تے پیروں ننگے, تن دوار لیران. یہ میرا نا ایک یار رہے حافظ انعام الرحمان یزدانی صاحب, بڑی محبت کرتے ہیں, بڑا پیار کرتے ہیں ماشاءاللہ. اے شعر آخری نے, بات آخری ہے جی ماشاءاللہ. لو جی لو ماشاءاللہ, بلے بلے. لو جی اے بھی کام ہو جائے گا جی. ویسے ہیں مجھے کیتا ہوں جو لیٹ شروع جی. اللہ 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 تہاڈی محبت قبول فرمائے, اللہ تہاڈا پیار قبول فرمائے. او یار آمین دے کہہ دیو, دیا آپ دی مرضی نہ آئی دیو جو کہہ تے دیو. اللہ اللہ. ٹھڈوں پکھے تے پیروں ننگے, تن دوار لیران. نال نبی دے دوڑے جاون. آئی تے پیغام سنانا آیا, آئی تے بات سنانا آیا. ٹھڈوں پکھے تے پیروں ننگے, تن دوار لیران. نال نبی دے دوڑے جاون, واسطے جنگ شریراں. بھوک لگے تے پتر درختاں, نال شتابی کھاندے. جدوں نبی دا جیرا ویندے, جدوں نبی دے یار, جدوں نبی دا چہرہ ویندے, خاکے یاد نہ رہندے. اللہ کو دعا ہے اللہ سنو سارے عمل کرن دی توفیق نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ.